Cool. Era el bálsamo. تیسرے سوگا ہن سونا جی یہ ٹھیک ہے جناب گارنٹی نال تو یہ نہیں انج گلا نال جی جی یا حوالے نال نہیں تیسرے سوگا ہن سونا جی تے کتنے کتنے نال دی سونے اے سون تے دی کم سے کم 7-8 دن ہفتہ تقریبا ہو ہفتے دے اگے پیچھے سو دی جناب تے دی چھوٹی جی ماں جی چھوٹی جی تے مان جی مول منگنا ہوے تے 2.5 لاکھ باوی منگ لئیے 2,15,000 جی ٹھیک ہو گیا جناب ساری لوکیشن ہے ضلع سرگودے دا چھوٹا جا شہر ہے جناب جاوریاں جاوریاں دے نال ساڈا گاؤں ہے جناب حیات پور رابطہ نمبر ہے جناب حاجی محمد اسلم وڑیچ 0341-692-3205 0-399-63-690 سب دوستوں نو بھائیوں نو بچوں نو گزارش ہے کہ ساڈا مویشی منڈی ٹی وی چینل ضرور لائک کریا کرو ہر وقت تہانوں نئے تو نیا ڈنگر اچھے تو اچھا ڈنگر خریدنے واسطے دیکھنے واسطے ملے گا بہت شکریہ السلام علیکم